ناظرین، السلام علیکم۔ میں پنجابی شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں اپنے بہت پیارے بھانجے ارشد علی دی یاد دے وچ اک میں نظم لکھی آ بڑے پیار دے نال، تے بہت مینوں اوہدا دکھ ہویا۔ میرے توں چھوٹا سی تے بہت میرے نال محبت کردا سی، بہت میرا ادب کردا سی، بڑا احترام کردا سی۔ تے اوہدے بارے میں اک نظم لکھی آ، سماعت فرماؤ۔ مولا علی دا سچا ملنگ ارشد، کملی والے نے دتا سی رنگ ارشد۔ صوفی صاحب نے لایا سی گل ایہنوں، خدمت کرن دا ملیا سی پھل ایہنوں۔ جانے داتا کول منگن دے ڈھنگ ارشد، مولا علی دا سچا ملنگ ارشد، کملی والے نے دتا ایہہ رنگ ارشد۔ منگتا روز توں زہرا بتول دا سی، منگتا ازل توں زہرا بتول دا سی، پڑھیا ہویا ایہہ عشق سکول دا سی۔ پین دیندا نہیں رنگ وچ بھنگ ارشد، مولا علی دا سچا ملنگ ارشد۔ حق دی گل اتے اڑنا جاندا سی، پکا اپنے عشق ایمان دا سی۔ حق دی شمع دا سچا پتنگ ارشد، مولا علی دا سچا ملنگ ارشد، کملی والے نے دتا سی رنگ ارشد۔ تاہیوں ایہنوں نہ کدی کوئی تھوڑ پئی سی، تاہیوں ایہنوں نہ کدی کوئی تھوڑ پئی سی، در در جان دی ایہنوں نہ لوڑ رہی سی۔ اپنے مرشد توں لیندا سی منگ ارشد، مولا علی دا سچا ملنگ ارشد، کملی والے نے دتا ایہہ رنگ ارشد۔ صوفی پیر، صوفی پیر بشیر سی پیر سوہنا، صوفی پیر بشیر سی پیر سوہنا، بدلی جاندا سی ایہدی تقدیر سوہنا۔ صوفی صاحب دے سنگاں دا سنگ ارشد، مولا علی دا سچا ملنگ ارشد، کملی والے نے دتا ایہہ رنگ ارشد۔ عشق نبی وچ پائی دھمال جاوے، علی علی کردا کھیڈی حال جاندا۔ عشق نبی وچ پائی دھمال جاندا، علی علی کردا کھیڈی حال جاندا۔ کری جاوے زمانے نوں دنگ ارشد، مولا علی دا سچا ملنگ ارشد۔ بڑی منکراں نال سی خار کھاندا، منن والیاں نال کری پیار جاندا۔ رکھے منکراں لئی نظر تنگ ارشد، مولا علی دا سچا ملنگ ارشد۔ آیا علی دی پاک پناہ دے وچ، کملی والے دی پاک نگاہ دے وچ، مولا علی دا سچا ملنگ ارشد۔ کریں ہور وی ایہدے تے کرم مولا، کریں ہور وی ایہدے تے کرم مولا، رکھیں حشر دیہاڑے نوں شرم مولا۔ بوہا جنتاں دا جاوے لنگھ ارشد، کملی والے دا، مولا علی دا سچا ملنگ ارشد۔ وسدی رہوے جمیل اولاد ایہدی، سانوں بھلے نہ کدی وی یاد ایہدی۔ سچے سنگیاں دا سچا سنگ ارشد۔ وسدی رہوے جمیل اولاد ایہدی، سانوں بھلے نہ کدی وی یاد ایہدی۔ کھرے سنگیاں دا سچا سنگ ارشد، مولا علی دا سچا ملنگ ارشد۔ اللہ حافظ۔